حضرت ابراہیم علیہ السلام رب کو دعاواں منگدے نے نا ایویں چٹے آ گئے چٹا ہو گیا سر مبارک لکھیا مبارک چٹی ہو جاندی ہے نا رب کو دعاواں کردے نے او ربی حبلی من الصالحین پیغمبر بولن تے کہن ربی حبلی ربی حبلی بول ذرا من الصالحین تے میرا تیرا طریقہ کار کی ہے حضرت جی لے لو ککڑ تے دے دیو پتر ککڑ لو تے پتر دیو کوئی دولے شاہ چلے گئے گجرات اندر مائی بولیوں نے آکھیا پیر دولے دینا تیرا کام ہے تے نامے بھی تیرے نال لا دیاں گی او تیری چوئی بنا دیاں گی تیرا چوہا بنا دیاں گی نا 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 انبیاء دا شیوا نہیں انبیاء دے حواریاں دا شیوا نہیں ہے حضرت ابراہیم منگ دے نا ربی حبلی من الصالحین اللہ میں تیرے کولوں صالح اولاد منگنا نا اللہ نے اولاد عطا فرمائی ہے حضرت ابراہیم بھی ایک ویلے اندر کسے دی اولاد نے نا بابا آزر کی کہندا ہے نا ابراہیم آئے آ کر کے کہندے نے یا آباتی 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 یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا ابو جی نہ توہانوں کسے قسم دا رنج پہنچا سکدے نہ ہی تواڈیاں خوشیاں دے مالک بن سکدے نہ اے سن دے نے نہ اے ویکھ دے نے نا ابو پھر کیوں انہاں دی عبادت کر دیو نا حضرت ابراہیم سمجھاوندے نے باپ نو یا آباتی لیکن بابا ابراہیم علیہ السلام دا کی کہندا اے کہندا ابراہیم لا ارجو من لکا وخجرنی ملیا ابراہیم میریاں نظراں تو دور ہو جا سامنےوں نظراں تو پیچھا ہو جا چلا جائے تو اللہ اکبر اللہ اللہ لیکن ابراہیم نے ابو جی آکھیا میرے تیرے ورگا کوئی ہوندا اوے ابا تینوں سمجھ نہیں آندی اونج تو کلمہ پڑھنا ہے اونج تو شرک پیا کرنا ہے تینوں دین دی سمجھ نہیں آندی جا میں تیرے نال نہیں رہنا میرا تیرا کروا ہی نہیں رلدا تو مشرک آدمی میں مواحد آدمی انج کیویں ہو سکدا ہے کہ میرا تیرا کوئی حساب رل جاوے اسی انج کوڑیج کے اپنے والدین نو پینا سی ابراہیم علیہ السلام رب دے نبی سن ایک قرآن میرے تیرے واسطے اسوہ حسنہ دے طور تے آیا اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم علیہ السلام ٹورے جاندے نے تے نالے کہندے نے ابو دعاواں والا سلسلہ تواڈے تک ختم ہے نہیں ہون لگیا میں دعاواں کردا رہاں گا نا دعاواں نہیں چھڈاں گا جدوں سات اٹھ واری قرآن اندر آیا یا آباتی کہہ کر کے مخاطب کیتا ہے نا ہن رب کولوں اولاد منگی اللہ نے بیٹا نبی عطا فرمایا اسماعیل نام رکھیا ہے نا ہن خواب ویکھیا اپنے بیٹے دے سامنے آ کر کے خواب بیان کردے نے نبی دا خواب بھی وحی دی قسم ہویا کردی ہے قال یا بنیا انی فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانْظُرْ مَاذَا تَرَى کہندے نے بیٹا میں خواب ویکھیا ہے اپنے ہاتھ نال تینوں ذبح کر رہے ہاں جی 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 آنکھ دے سن اپنے باپ نو آج ویلا آیا بیٹے دے بولنے دا اگوں بیٹا بولیا نا اللہ نے اتنا زیادہ دھیان رکھیا ہے نا اوہو لفظ جڑے ابراہیم اپنے باپ دے بارے اندر بولیا کر دے سن اوہو لفظ اولاد بول کر کے کہن دیئے قول آیا آباتی قال یا آباتی تو ہی آنکھیں اپنے ابو جی نو ابو جی ابو جی اللہ تینو اولاد بھی ایسی عطا فرمائے گا جیڑی تیرے سامنے کھلو کے آنکھے گی ابو جی ہاں ہاں فرمایا قال یا آباتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین
अबू जी मैनू सबर करने वाले पाओगे ना, मैनू साबर पाओगे। अल्लाह अकबर कबीरा। इसे करके मैं अर्ज करा वीरिया रब को औलाद सालेह मंगया कर, औलाद ओ मंगया कर जदों तेरियां अखां बंद हो जान। यदुउ लहू तेरे वास्ते दुआवां करे। अल्लाह अकबर कबीरा।